कवी है और यकीन कल्ब है कि इंशाअल्लाह वो शिफायाब होगा। मौलाया सल्ली व सल्लिम दाइमन अबदन अला हबीबिका खैरिल खल्क़ि कुल्लिहिम। मौलाया सल्ली व सल्लिम दाइमन अबदन अला हबीबिका खैरिल खल्क़ि कुल्लिहिम। हुवल हबीबुल्लज़ी तुरजा शफ़ाअतुहु। हुवल हबीबुल्लज़ी तुरजा शफ़ाअतुहु लिकुल्लि हौलिम मिनल अहवालि मुक़तहिम। मौलाया सल्ली व सल्लिम दाइमन अबदन अला हबीबिका खैरिल खल्क़ि कुल्लिहिम। मुहम्मदुन सय्यिदुल कौनैन वस्सक़लैन। मुहम्मदुन सय्यिदुल कौनैन वस्सक़लैन वल फ़रीक़ैन मिन उर्ब व मिन अजम। मौलाया सल्ली व सल्लिम दाइमन अबदन अला हबीबिका खैरिल खल्क़ि कुल्लिहिम। या अकरमल खल्क़ि मा लिमन लदुज़ु बिही। या अकरमल खल्क़ि मा लिमन लदुज़ु बिही सिवाका इंदा उलूलिल हदीसिल अममी। मौलाया सल्ली व सल्लिम दाइमन अबदन अला हबीबिका खैरिल खल्क़ि कुल्लिहिम। या रब्बी बिल मुस्तफ़ा बल्लिग़ मक़ासिदना। या रब्बी बिल मुस्तफ़ा बल्लिग़ मक़ासिदना वग़फ़िर लना मा मदा या वसीअल करम। मौलाया सल्ली व सल्लिम दाइमन अबदन अला हबीबिका खैरिल खल्क़ि कुल्लिहिम। अज़ीज़ान गिरामी, अज़ीमुल मर्तबत, काबिल इज़्ज़त एहतराम, वाजिब इज़्ज़त तकरीम शख्सियत, बहुत ही मसरूफ़ तरीन हस्ती आज हमारे सामने जलवा अफरोज हैं। जनाब मोहतरम पीर तरीक़त रहबर शरीयत सैयदुस सादात फ़ख्रुस सादात हज़रत अल्लामा मौलाना पीर सैयद अहमद रज़ा शाह साहब बुखारी दामत बरकातुहुल आलिया। मैं मुल्तमिस हूँ कि आप अपने खिताब से हमारे क़ुलूब व अज़हान को मुनव्वर फरमाएं, मगर आपके खिताब से कबल बुलंद आवाज़ से अक़ीदत और मोहब्बत का इजहार करते हुए इस इंतज़ार में बैठे हैं कि किबला पीर साहब कब खिताब शुरू फरमाएं। तो फिर मोहब्बत का इजहार कीजिए, हाथों को लहराते हुए
کوئی زبان خاموش نہ رہے، ہر زبان بلند آواز سے نعرے کا جواب دے، نعرہ تکبیر۔ ابھی یہ آواز بہت کم ہے، پیر صاحب جب خطاب فرماتے ہیں بغیر مائک کی ان کی آواز بہت دور تک پہنچتی ہے، تو آپ ماشاءاللہ اتنی تعداد میں ہیں، بلند آواز سے پھر نعرہ لگائی، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، سیدی مرشدی، سیدی مرشدی، غلام ہے، غلام ہے، غلام یہ رسول میں، جو ہو نہ عشق مصطفیٰ زندگی فضول ہے۔ سیدنا مولانا محمد خاتم النبیین و امام المرسلین و رسول رب العالمین، الحمدللہ رب العالمین، والصلاة والسلام علی سید المرسلین و علی آلہ و اصحابہ اجمعین، اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ صدق اللہ مولانا العظیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صل علی سیدنا مولانا محمد خاتم النبیین و امام المرسلین و رسول رب العالمین، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا خاتم النبیین، الصلاۃ والسلام علیک یا راحت قلوب المؤمنین، الصلاۃ والسلام علیک یا نورا من نور اللہ، وعلی آلک و اصحابک و اہل بیتک یا سیدی یا محمد الرسول اللہ۔ بندہ پروردگارم، امت احمد نبی، دوست دار جملہ یارم، تابع اولاد علی، مسلک حنفیہ دارم، ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم، زیر سایہ ہر ولی۔ بعد از کلام سامعین کرام، اللہ رب العزت جل وعلا دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید دے وچوں ایک آیہ کریمہ تلاوت کرن دا شرف حاصل کیتا۔ دعا خلا کے عظیم آیات بینات دا صحیح مفہوم، معنی، مطالب، ترجمہ، تفسیر، تشریح سناون دی اللہ توفیق بخشے۔ اللہ رب العزت دی محفل کو شرف قبولیت تے مقام تے فائز فرماوے، اور اللہ کریم انہاں دے انوار و فیوزات تو اساں سارے کو مستفید فرماوے۔ محفل محمد جاوید صاحب اور محمد شاہد حسین صاحب انہاں دے بیٹے دی جمن دی خوشی وچ اور ولادت دی خوشی وچ محفل دا اہتمام کیتا گیا۔ اللہ تعالیٰ انہاں نو مولود کو سرکار علیہ الصلاۃ والتسلیم دا غلام بناوے، اور اللہ کریم عمر خضری عطا فرماوے، اور اللہ کریم انہاں دے دل دے اندر آقا کریم علیہ الصلاۃ والتسلیم دی محبت تامہ دا نزول فرماوے، اور رب ذوالجلال جل وعلا انہاں کو
اپنے والدین واسطے صدقہ جاریہ بناوے اور رب تعالیٰ دی ذات مبارکہ جو بھی صاحب اولاد ہیں اللہ تعالیٰ تمام دی اولاد کو علم نافع عطا فرماوے۔ یہ حقیقت گال ہے، اولاد ایک ایسا تحفہ ہے جنہ دی طلب حضرات انبیاء کرام نے بھی کی تھی، اور اولاد واسطے جستجو کرنا اور اولاد اپنے رب تعالیٰ دی پاک بارگاہ وچوں منگنا یہ حضرات انبیاء کرام دا طریقہ بھی ہے۔ کیونکہ رب تعالیٰ دی ذات مبارکہ اولاد کو ساڈے واسطے ایک عظیم سامان بنائے، اور جے کو قرآن مجید مختلف انداز اور مختلف طرق دے نال مختلف نام دیتے ہیں۔ بعض لوگ تا آخ دیندن کہ اولاد فتنہ ہے، بعض لوگ آخ دیندن کہ اولاد شر ہے، مگر انبیاء کرام نے تے اولاد واسطے دعا تا منگی ہے۔ اگر اولاد ہی فتنہ ہے، قرآن مجید دی روح نال ڈٹھا تا ونجی کہ کیڑی اولاد فتنہ ہے، اون اولاد دے کیا طریقے ہیں، اون اولاد دے کیا اطوار ہیں، اون اولاد دیا کیا اقوال ہیں کہ جڑی اولاد واسطے فتنہ دا سبب ہے، پریشانی دا سبب ہے۔ مگر اللہ تعالیٰ دی ذات مبارکہ نے اولاد دی نعمت عطا کر کے سکو ایک بڑی ساری ڈھارس دیتی، اور امت مسلمہ کو رب تعالیٰ دی ذات مبارکہ نے ایک عظیم کم انہاں دے سپرد لا دیتے۔ یہ واقعی سچی گال ہے کہ اولاد دیندا اللہ ہے، بیٹیاں دیوے اللہ دیندے، بیٹیاں دیوے اللہ دیندے، بیٹے بیٹیاں اللہ دیندے، پتر دھی اللہ دیندے۔ اور اللہ قرآن مجید بیان فرمائے کہ یہبو لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور، تو کو دھیاں دینا تا میں دینا، تو کو پتر دینا تا میں دینا، دھیاں بھی اللہ دیندے پتر بھی اللہ دیندے۔ یہ سچی گال ہے، پتر بھی اللہ دیندے، دھیاں بھی اللہ دیندے۔ مگر بھی مقام دے قرآن مجید ایک بڑا سونے الفاظ ارشاد فرمیندن کہ جلے سیدنا حضرت مریم علیہ السلام کو حضرت جبرائیل تشریف گینا ہے، آپ فرمایا کہ میں تے کو پتر دے منایا۔ ہن اتھا نسبت اگر جبرائیل نال کیتی ونجے تا شاید کہ قرآن مجید وچ ایسا متشابہ لگے کہ بندہ ہی متشابہ کو کڈ ہی نہ سکے، ایسا بندہ ڈاؤٹ داخل تھی ونجے کہ بندہ ہوں انداز وچ نکل بھی نہ سکے، کیونکہ قرآن دی ایک آیت دوجی آیت نال ٹکران دی تا کہنی، قرآن مجید دی ایک آیت دوجی آیت دی مخالف تا کہنی، قرآن دی ایک آیت دوجی آیت نال تضاد تا کہنی کریں دی، مخالفت تا نہیں کریں دی۔ مگر قرآن مجید اللہ سے ایک مقام تے فرمایا دھیاں ہی میں دینا، پتر ہی میں دینا، بے مقام تے اللہ کریم نے جبرائیل کو فرمایا کہ تو ونج دے آ۔ ہونا صحیح مسئلے تو نکلنا کیویں چاہسوں کہ یاد رکھو رب دی ذات مبارکہ فرمایا اولاد دیونا میری ذاتی طاقت ہے، میں جے کو دینا آپ دینا میری ذاتی طاقت ہے، بل میں جے کو رب طاقت دے دیوا نا وہ بھی خالی کہہ نہیں ہوندا، وہ بھی میں خدا دی طرف عطا کر سکدا۔ کیونکہ بیٹا ہوئے یا بیٹی ہوئے، بیٹا نعمت ہے اور بیٹی رحمت ہے۔ سیدنا حضرت موسیٰ علیہ السلام نے رب دی پاک بارگاہ وچ عرض کیتا اللہ سیاں تساں خوش کرن تھی دے، رب دی ذات مبارکہ فرمائے جلے
بارش دا نزول تھی وینا اللہ خوش ہوں مولا تو خوش کرن تھی نے فرمایا جلے گھر وچ مہمان آویں میں خوش مولا ڈاڈا خوش کر ویلے تھی نے فرمایا جلے گھراں وچ بیٹیاں جم پون سرزمین عرب دا رواج آئی جلے انہاں دے گھر بیٹیاں جمدیاں انہاں دی حالت غیر تھی ویندی ہے اللہ قرآن مجید بیان فرمایا وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ جلے باپ کو ایک خوشخبری دیتی ویندی ہے اور لوگ اندے سماعت تک ایک گالی پوچھیں دیاں کہ تے کو پتہ ہے کہ تیرے گھر دے وچ کون جمے وہ پوچھتا ہی کون جمے وہ دیاں انسا تیرے گھر وچ بیٹی جم پئی ہے مجھے تھی ویندیاں پریشان تھی ویندیاں ذلہ وجہ انہاں دے چہرے دی رنگت تبدیل تھی ویندی ہے رنگ کالے تھی ویندیاں کئی دیوارا تک بازار وچ نہ دیاں رشتہ داراں نال ملاپ چھوڑ دیندیاں لوکاں نال اٹھنا تے باونا چھوڑ دیندیاں آدن میں ایسی عورت نال نکاح کیتے جڑی میری منکوہ ہے او تا بچیاں جیندی ہے بچے تا جیندی نہیں بیٹیاں جیندی ہے بیٹے تا جیندی نہیں حالانکہ ایسی نحوست والی ہے ایسی اپنی ذات وچ نحوست تے لائے کہ او تا بیٹیاں جیندی ہے بیٹا تا نہیں جیندی مگر قربان تھی ونجا میں اپنے مصطفیٰ دی ذات مبارکہ تو آقا کریم دا نکاح پاک تھیا رب دی ذات نے جڑا سب تو پہلے اولاد عطا کی تھی رب دی ذات نے میرے محمد کو دی بیٹی دی تھی اگر بیٹی بہتر اولاد بیٹی دا نہ بن کے باپ واسطے بہتر نہ ہوندی اللہ کریم میرے محمد کو بیٹی نہ دینا اچھا مکے پاک سرکار دی بیٹی تھئیے جرلے مکہ پاک تو ہجرت تھئیے لوگ مدینہ پاک گن اون وقت ایک صحابیہ دے گھر بیٹا تھے مکہ پاک بیٹی تھئیے مدینہ پاک ہجرت تو بعد بیٹا تھے وجہ کیا ہے مکے پاک دھی کیوں جمی ہے تے مدینے پاک پتر کیوں جمے یہودیاں نے آخری تہائی انہوں نے آکھا اساں اتنا جادو کر دیتے کہ ہن مسلمانہ دے گھر بیٹے جم سے نہیں کہنا انہوں نے دعویٰ کیتا ہویا کہ ہن مسلمانہ دے گھر بچے جم سے نہیں کہنا انہاں دیاں نسلیں مکوے سن کیوں این وجہ واسطے جلے آقا دی ذات نے ہجرت کیتی آئی انہوں کل مسلمانہ دی تعداد 100 آئی کتنی 100 آئی میں تاریخ دے کچھ ورکے آپ دی خدمت الٹنا چاہنا پھرولنا چاہنا ورک گردانی کرنا چاہنا اور تاریخ دے کچھ گوشے آپ دی سماعت تے حوالے کرنا چاہنا میرے کو ڈوڑے نہیں آندے کسے نہیں آندے ہوں دے وچ چند لفظ کشید کے میں آپ دی خدمت چڑے سا تاکہ تواڈی طرف میں کو دعا تھی ویسی اور میری آخرت ویسی بس این داد ورنہ انداز بیاں گرچہ بہت شوق نہیں ہے شاید کہ اتر جائے تیرے دل میں میری بات سارے نوجوانہ دی اگر زندگی آقا کریم دے پاک فرمان دے مطابق گزر گئی نا تے شاید کہ ساری زندگی تے سمرتا ویسی نا علامہ اقبال فرما چنے دے نا فرمے دے واقعی سچی گال ہے جڑے ماحول چسا پل دے پہ ہیں اے ماحول ہے غلیظ مگر زمانے کی آنکھ میں حیا باقی نہیں ہے خدا کرے تیری جوانی رہے بے داغ بس این وجہ واسطے میں آپ دی خدمت حاضر ہاں مدینہ پاک بیٹا جمع مکہ پاک بیٹی جمی بیٹی سرکار دی ذات مبارکہ کو اللہ نے کیوں عطا کی تھی ہے این وجہ واسطے یاد رکھا ہے آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دے با اختلاف روایت 9 شادیاں ہیں با اختلاف روایت 11 شادیاں ہیں با اختلاف روایت 12 شادیاں ہیں امام جلال الدین سیوطی سرکار فرمیندے ہیں 15 ہی ہیں سرکار دی ذات نے جڑا سب تو پہلے نکاح کیتے او سیدہ حضرت خدیجہ الکبریٰ نال کیتے جیڑی اما ہیں حضرت بی بی فاطمہ الزہرا دی جیڑی نانی ہیں امام حسین دی سیدہ بی بی خدیجہ الکبریٰ دے 2 نکاح پہلے تھے ہویا اور 2 ہی گھر والے یہ دنیا وچوں پردہ کر چکے ہیں آقا دی ذات مبارکہ دی کل عمر مبارک جڑیاں سکولاں وچ پڑھائی میں دی 40 سال ہے جڑیاں
تفسیر دیاں اور سرکار دی سیرت دی کتاب وچ سرکار دی جڑی عمر لکھی ویندی ہے وہ سرکار دی 45 سال 48 سال تے 50 سال ہے. بعض روایتاں دے اندر اتنا کچھ ہے کہ آقا کریم علیہ السلام دی ذات مبارکہ دی عمر مبارکہ 45 سال آئی جلے سرکار دا نکاح مبارک حضرت بی بی خدیجہ الکبریٰ نال تھے. مگر بی بی خدیجہ الکبریٰ نال جڑا آپ دا نکاح پاک تھے اے بیوہ ہن اور بیوہ بھی 2 دفعہ ہن. سرکار کنوارے ہن. معاشرے تو بندے کو جیون ہی نہیں دیتا ویندا جیڑا اپنی تو بڑی عمر نال شادی کر گئے نے حالی تو جوان ہمیں تے تو عمر نال عورت نال شادی کیتی جیڑی تو تیری تو زیادہ عمر وچ زیادہ ہے. میرے محمد عربی دی ذات مبارکہ دا نکاح ہی اون عورت نال تھیا جیڑی عمر وچ بڑی آئی اور جنہ دے دو گھر والے بھی فوت تو چکے ہیں. وجہ کیا ہے؟ آقا دی ذات مبارکہ نے فرمایا صرف رسم کو نہ دکھائے میں محمد دی سنت کو ہی دکھائے. حتیٰ کہ اے میرے آقا اتو ڈھیر ساریاں روشنیاں پھٹ دیں اور ڈھیر سارے رستے نکل دیں اور امت واسطے زندگی گزارن دا طریقہ نکل دیں. ان دی ایک ایک گال کو پھرول لگو شاید کہ وقت اتھائی مک ونجن اور قیامت تک آقا کریم دی سیرت طیبہ دے پہلو نہ مکن. یہ تا آقا کریم علیہ السلام دی ذات ہر کئی نے اپنی اپنی کوشش کی تھی. میرے آقا کریم علیہ السلام دا نام نامی اس میں گرامی کئی حوالے نال آ ونجے تاکہ لوگ آخری میں نے محمد دا غلام ہے. جرلے کراچی دے اندر ولی راضی کتاب لکھتا بھی آئی نا. علی راضی نے کتاب این انداز وچ لکھی کہ میں ایسی کتاب تحریر کراں کہ آقا کریم علیہ السلام دے نام نامی اس میں گرامی دے تے نقطہ کہنی اور اللہ دے نام دے تے بھی نقطہ کہنی. میں ایسے لفظ چنا اور کتاب لکھاں جن دے وچ نقطہ نہ آوے اور انہیں جڑی کتاب کو ترتیب دیتا اور جڑی آج کتاب صفحہ کرتاس تے پہنچی ہے وہ کتاب دا نام ہے ہادی عالم. لکھن والا ولی راضی رحمن والا کراچی دا. جتنے کتاباں دے اوراق ہیں تمام اوراق دی برگردانی کرتے دیکھو کوئی لفظ ایسا کہنی جدو تے نقطہ ہوئے بغیر نکات تے. وہ کہ کیوں؟ فرمایا نقطہ آندے اون جا دیتے جیدہ معنی بندے اعتراض دا. میں گبارہ نہیں کیتا جی اگر میرے مصطفیٰ دے نا دے نقطہ کہنی ان کتاب چی جتنی مصطفیٰ دی شان لکھی گئی ان دے لفظ جتنے ہو سن بغیر نکات تے ہو سن تاکہ اعتراض نہ ہو. نقطہ اعتراض دا معنی دیں دے. آپ فرمائے نقطہ تو ہو گئی نا. ہر کہیں نے اپنی اپنی غلامی دا دعویٰ کیتے کہیں طریقے نال میں سرکار دی غلامی وچ آتا ونیا نا اور سرکار میں کو اپنی غلامی واسطے چونتا گھنے نا. بھائی شاہد صاحب انہوں دے برادران دا اے محفل بناون دا مقصد ہے بیٹے تا اللہ نے دیتے پر خوشی اساں بیٹیاں دے نا نال نہیں کریں دے اساں خوشی کریں دے مصطفیٰ دی. اور یہ ساریاں خوشیاں چلے ویسے بیٹیاں دے نا دی ساڈا بچہ ہی خوشیاں دے ماحول وچ پالتے جلے وڈا تھی سی نا اساں اعزاز کرے سوں کہ جلے اے جمع اساں محمد دا میلاد منایا اور سرکار دا ذکر مبارک کیتا ہے. سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات مبارکہ پہلا نکاح کیتا حضرت بی بی خدیجہ الکبریٰ نال. آقا دی ذات مبارکہ جلے نکاح کیتا اللہ تعالی دی ذات نے آپ کو بیٹی عطا کی تھی حضرت بی بی زینب. سبحان اللہ. دو لفظ ہیں علماء کرام میرے سجے کھبے تشریف فرمائیں. زین اب ہر بیٹی ہر باپ بیٹی واسطے زینت ہوندے پر جلے میرے پاک نبی دی دھی جمی ہے میرے پاک نبی فرمائے ہن زین اب ہیں. فرمایا ہر باپ بیٹی واسطے زینت ہوندے پر میری بیٹی تو میں محمد واسطے زینت ہے. سبحان اللہ. آپ دی بیٹی پیدا تھی سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وسلم دی بیٹی پیدا تو چھئی ایدے وچ حکمت کیا ہے. مکے دا تے رواج ہی میں آئی کہ بیٹیاں جم پو میں دے منہ کالے تھی ویندے سرکار دے گھر بیٹی کیوں جمی. انہوں نے آنکھ دیتا ہے دیکھو سرکار دی بیٹی جمی ہے بیٹا نہیں جمع. آقا دی ذات مبارکہ دے بیٹے تے تشریف گھننا ہے نا مگر عمر
سنی دے اندر چھوٹی عمر دے اندر اللہ دی پاک بارگاہ دے اندر حاضر تا تھی گئے ہیں نا. انہاں لوگوں نے فتوے لاونے تا شروع کر دیتے. آقا دی ذات مبارکہ دی اولاد کہنی. رب دی ذات مبارکہ دی پاک بارگاہ وچ میرے پاک نبی نے عرض کیتا مولا لوگوں نے فتوے لاونے تا شروع کر دیتے. اللہ کریم نے فرمایا مصطفیٰ جے اگر قیامت تک تواڈے جسم کو اور تواڈی تعریف کو اور تواڈے علم کو اور تواڈی شریعت کو تواڈی کتاب کو تواڈی طریقت کو تواڈے طریقے کو تواڈی سنت کو اور تواڈے جسم کو آدم تو گھن کے این وقت تک بچا سکدا نا تے میں رب دا وعدہ ہے واللہ یاسمک من الناس جی اگر لوگاں کو میں رب تو کو بچا سکنا نا تے قیامت تک تواڈی آل کو قیامت تک بچا سکدا. سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بیٹیاں 4 آقا کریم علیہ السلام دے بیٹے 3. آقا کریم علیہ السلام دے 4 بیٹیاں حضرت بی بی خدیجۃ الکبریٰ دے بطن مقدس چوں ہیں. سرکار دے 3 بیٹے آپ دے بطن مقدس چوں ہیں. ایک روایت سرکار دے 2 بیٹے آپ دے بطن مقدس چوں ہیں. سرکار دی جتنی اولاد ہے وہ حضرت بی بی خدیجۃ الکبریٰ دے بطن مقدس چوں ہے. سرکار دا ایک بیٹا حضرت ماریا دے بطن مقدس چوں ہے جڑا کہ جمع ہے مدینے پاک دے اندر. بڑی بیٹی حضرت بی بی زینب ول چھوٹی بیٹی حضرت بی بی ام کلثوم ول چھوٹی بیٹی حضرت سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہ ول چھوٹی بیٹی سیدہ خاتون جنت بی بی فاطمہ الزہرا. اچھا سبحان اللہ اگر علاقے وچ نہ چنگا ہوئے نا تے ول بندہ آدھے میں بھی اپنے پتر دا نام اوویں رکھدا جنے فلانے دا نام ہے. جلے صدر صدام نے ٹکر کی دیائی نا غیرہ نال تے میرے جری بہادر جوان جو اتنا نڈر آئی نا تے جیندے گھارے چی بچہ جمدا یاد ہے میں صدام رکھ سا. آج جو ساڈا چاچا اپنا ودے نا رحیل تے ہن جیڑا ہی بچہ جمدے نا ساتھ ایندا نا راہیل رکھدے بڑا نڈر جوان ہے بہادر جوان ہے. پتہ لگ گیا جیندا معاشرے وچ چنگا کردار ہوندے نا بندہ ہوندے نا رکھ دے. اور یاد رکھو جیلے ای دنیا دے اندر آقا دی ذات مبارکہ تشریف گھن تے آئے ہن نا ہر ماں نے یہ دل وچ طلب رکھی ہے فرمایا جی اگر عبداللہ دا پتر محمد ہے نا جدن خدا میں کو بیٹا دیتا میں ہی اپنے پتر دا نام محمد رکھتا. چنگے نا دی نقل تا ہر کوئی کرے دا مگر قربان تھی ونجا جلے آقا دی ذات مبارکہ دنیا تشریف گھنتے ہیں نبی سے دا نہ نان کے رکھے نہ ڈاڈی کے رکھے. سیدنا حضرت عبد المطلب سرکار فرمیدن میں کعبے پاک دے قرب وچ کھڑا ہم اور حیرت دنیا وچ گم ہم کہ میرا بیٹا تا آ گیا پر ایندا نا کون رکھ سی. آپ فرمیدن اجا میں تجسس دی حالت وچ موجود ہم غیب وچ آواز آئی عبد المطلب پریشان نہ تھی وہ جے ذات بھیجی سے تا نام بھی بھیج چھوڑے سے. اور اے اچھا تے سونا نہ رکھنا یہ بھی وڈیاں دا طریقہ ہے اور میرے پاک نبی علیہ الصلوۃ تسلیم دا احسن طریقہ ہے اور سرکار دے صحابہ دی سنت ہے. آقا کریم علیہ السلام دا غلامی دا کلادہ جائیں سب تو پہلے پاتا وہ سیدنا حضرت ابو بکر صدیق ہے جیدہ نام عبداللہ ہے. اے عبداللہ کیوں رکھا گیا ہے اے یاد رکھا ہے سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وسلم دے پیارے غلام سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سے آپ جلے دنیا میں تشریف گئے نا تے آپ دی اماں نے فرمائی دا نہ رکھ دیں عبد العزا. عبد العزا او عزا لات منا او بتن اسا بتن دے نہ رکھ سوں. آپ دے ابا جی نے فرمایا ابو قحافہ آپ نے فرمائی دا نہ اسا بتن دے نہ نہیں رکھ دے اسا دا نہ رکھ سوں عبداللہ. فرمایا حضور وجہ کیا ہے عبداللہ نہ کیوں رکھ دے وے. آپ فرمایا رب تعالیٰ دی ذات مبارکہ نے سیدنا حضرت مریم علیہ السلام کو جرا پتر دیتا ہے نا تے جلے پتر شیر خارگی دی عمر دے اندر چھوٹی عمر ہے جلے سب تو پہلے بولا ہے انہیں ایک لفظ کہی عبداللہ میں اللہ دا بندہ ہاں. وہ بچہ ہی نیک ہے ماں دا کردار بھی بہتر ہے وہ ماں دے کردار دے بہتر دی وجہ تو خدا جڑا کو بیٹا عطا کیتا ہے انہیں جڑا سب تو پہلے زبان تو جملہ دیتا ہے عبداللہ ہے
میں ایو کو جو سوچ کی دم اپنے راہب کو سنتے، میں اپنے علماء کو سنتے، اپنی کتابوں میں سنتے، جدن خدا تعالی دی ذات مبارکہ نے میں کو بیٹا دیتا کہیں دے نانل کہنے رکھساں جی میں ماں کو بیٹا خدا پاک باز دیتا ہی انہیں پہلا جملہ عبداللہ دا کہی اللہ جلے میں کو بیٹا دیتا ہوں دا نا ہی عبداللہ رکھساں اور قربان تھی وجہ جلے سیدنا حضرت عمر بن خطاب نے اپنے بیٹے دا نام رکھا او عبداللہ رکھا. حضور ایک کیوں رکھے ہوئے؟ فرمایا میرے محمد دے ابے دا نام عبداللہ ہے. اور قربان تھی ونجا سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وسلم دے پاک سیرت طیبہ دے پہلو تو جے کو حضرات صحابہ کرام نے اپنی زندگی وچ اپنایا اور صحابہ کرام نے ساکو ایک منہاج تے رستہ دیتا قیامت تک تساں نقل اوندی اتروا ہے جڑا محمد دا غلام ہوئے، جڑا آقا کریم دا تابعدار ہوئے. حتیٰ کہ سیدنا حضرت علی المرتضیٰ دے بطن مقدس جڑی بیٹی اللہ تعالیٰ دی ذات مبارکہ نے خاتون جنت کی طرف عطا کی تھی، آپ نے بھی اپنی بیٹی دا نام زینب رکھا. نبی سی دی دھی دا نام بھی زینب، حضرت علی دی دھی دا نام بھی زینب. چلو این چا آکھاں سیدنا حضرت علی المرتضیٰ دی سالی دا نام بھی زینب تے دھی دا نام بھی زینب. اور آخر یار ساڑے اگے علاقے ساڑے اگے برادری زینب ہے پئی میں کیوں رکھاں؟ علی بھی تا آخرے ویا میری وڈی سالی دا نا زینب ہے پیا میں چھوٹی دھیندا نا کیوں رکھاں؟ آپ فرمایا کوئی نہ زین اب دے معنی کو غور کرو. اے آج صرف نام تک محدود نہیں، اے جلے میدان کربلا سی دنیا دے اکھاں دے تو ول چہرہ اتر سی اور پردہ نکل سی کہ حضرت علی المرتضیٰ نے اپنی بیٹی دا نام زینب کیوں رکھا ہے. ہوتا آج بھی سرزمین ملک شام دیا دیوارا این طلب تے آرزو وچن کڈاں تا زینب آویا ایک دفعہ گرج نے ویا بولیں تا زینب ہی پر آواز چو پتہ چلدا ہے آواز علی دی ہے. کیونکہ میں دوہیں ٹاپک گھن کے نال نال ٹورنن دوہیں سبق نال نال گھن کے ٹورنن تو کو کئی ویلے میں این گھن کے چلا نا کئی ویلے این گھن کے چلا نا میں ایو کو چاہنا کہ رستے تا دوہیں ہیں پہ اساں ہندے چو آدھی چو سفر کرنے تاکہ برکت میدان کربلا چو مل دیا وے تے محمد دے مدینے چو مل دیا وے. کیونکہ یہ تا جماعت آلے سنت دا مسئلہ کی ہے نا تے اساں سرکار دے نانکیاں نالی پیار کرنے تے سرکار دے دادکیاں نالی پیار کرنے سرکار دے پیکیاں نالی پیار کرنے تے سرکار دے سوریاں نالی پیار کرنے. اساں یہ تا کہنی کہ سرکار دے جماعتیاں کو چھوڑ دوں تے سرکار دے سوریاں کو پکڑ گنوں تے سرکار دے سوریاں کو پکڑ گنوں تے سرکار دے جماعتیاں کو چھوڑ گنوں. یہ تا صرف ایک مشرب تے مسلک جماعت آلے سنت ہے جیڑا جیڑا میرے پاک نبی سائیں دا غلام ہے او سنیاں دا قیامت تک امام ہے. مشرف کیونکہ آقا کریم علیہ السلام دی ذات مبارکہ نے جیڑی بی بی نال نکاح کیتے میرا اگر ایو سبق ہوندا نا تو میں تو کو صرف ہندو تے ہی میں تھوڑا جہاں سبق فرول تے سناواں کیونکہ میں میلاد شریف کو بھی آپ دی خدمت اندر تھوڑا جہاں عرض کرنے لگے ہاتھوں اگر آ گیا تو میں آپ دی خدمت اندر تھوڑا جہاں ورکا فرول چھوڑے سا. آقا کریم علیہ السلام جیڑی بی بی نال نکاح کیتے نا اللہ تعالی دی ذات مبارکہ فرمایا وازواجہ امہاتہم اے مصطفیٰ جیڑی بی بی نال تساں نگاہ کیتے قیامت تک تواڈے پڑھن والے غلاماں دی او ماں ہے قیامت تک. اچھا ایتا ایتھا گیا بی مقام تے اللہ سے فرمایا یا نساء النبی لستن کاحد من النساء اے لوگو جڑے آقا کریم علیہ السلام دی غلامی دا کلادا جلے پٹے گلے وچ پا گھنا ہے نا ولے ہک کرا حضور کیا فرمایا جیڑی آقا کریم علیہ السلام دے نکاح پاک وچ عورت آ گئی ہے نا جویں میں رب تعالی دی ذات نے پوری کائنات وچ محمد ورگا کوئی پیدا کہہ نہیں کیتا نا ایویں جیڑی عورت نبی دے نکاح وچ آ گئی اون عورت ورگی کائنات وچ کوئی کہہ. وجہ کیا ہے؟ فرمایا ان دی وجہ ہے کہ این عورت دا نکاح میرے مصطفیٰ نال تھے اور جتھا آج سرکار تشریف فرما ہیں یہی تا بی بی دا حجرہ ہے یہ بھی تا بی بی دا حجرہ ہے.
اور این حجرہ کو آقا دی ذات مبارکہ نے حجرہ نہیں آکھا، بلکہ سرکار فرمائے ما بین بیتی و ممبری روضۃ من ریاض الجنہ، میں مصطفیٰ دے گھر دی پرلی دیوار تو رکھ کے ممبر تک جتنا زمین دا ٹکڑا ہے جنت ہے۔ تو ایک بڑا سونا جیاں لفظ ہے، جنت وچ موت کہیں نہیں، جنت وچ موت کہیں نہیں، نہ موت دا شیبہ ہے، نہ موت دا تصور ہے، نہ موت آسی، زندگی تا ملسی تا جنت وچ، حیات جنت وچ، اور زندگی بھی ایسی حیاتن طیبہ پاکیزہ زندگی قربان تھی ونجا جتھاں اج سرکار ہن اے جنت ہے تے جنت وچ موت کہنی۔ آقا دی ذات مبارکہ کل ہے نہیں فرمایا کہ میں مصطفیٰ زندہ ہاں، سرکار دی ذات نے قیامت تک اعلان کیتا جیڑا بھی ٹکڑے وچ آتے سم پوسی دنیا تا آکرے سی پردہ کر گئے، پردہ نہیں کر گیا، سرکار بھی زندہ، صدیق بھی زندہ، نال سمن والے قیامت تک حضرت عمر بھی زندہ، کیونکہ جنت وچ زندگی ہے، موت کہنی۔ جتھاں سرکار ستے پہ نے جنت ہے، جتھاں آقا دی ذات جلوہ گر ہیں، تشریف فرما ہیں، مسند نشین آرا ہیں، آقا دی ذات مبارکہ پوری امت دی کمانڈ پہ کرنے نے جنت ہے۔ یہ ہوتا عقیدہ حضرت ابوبکر صدیق نے دیتا ہے۔ آپ جلیں دنیا وچوں پردہ کرن لگے وصیت کی تھی کہ میرے لاشا کو چاہ کے سرکار دی جالی مبارک دے سامنے رکھ دیوا ہے۔ حضور کیوں؟ فرمایا والنبی سے کو سلام کرا ہے، والنبی سے کو عرض کرا ہے غلام آیا پہ اگر دروازہ اگر جندرا لہ ونجے دروازہ کھول ونجے والندر دفن کرا ہے، کوئی پوچھتا گھنے ہاں حضور جڑے فوت تھی ویندن انہاں کو تا سلام ہی نہیں کریندا، دروازہ خود کیم گلے، چابی تا ساڈے کول، آپ فرماونا ہو سی، آپ دسنا ہو سی۔ وہ لوگو جنت وچ ستے پن، جنت وچ موت کہنی، ایک دفعہ عرض تساں چکرا ہے، سرکار کھول کے خود دسا دے۔ یہ تا آقا دی ذات مبارکہ دے صحابہ دا کمال ہے، اور صحابہ نے تا دنیا کو ثابت کرتے دسا دیتا کمال ہے۔ جڑے آقا کریم دی غلامی دا کلادہ گلے وچ پاوینو مرن، رب دی ذات مبارکہ نے تا قرآن مجید فرمایا وہ لوگو بعض لوگ ایسے ہوندے جڑے جنہاں دی روحاں قفس عنصری تے پرواز کر ویندے، انہاں دے جسم تے ٹکڑے تھی ویندے، لاشاں ریزے ریزے وچ تبدیل تھی ویندے، پر میں رب دا قرآن اعلان کرے دے بل احیا او زندہ۔ بعض ایسے ہوندے جڑے زندہ ہوندے میں رب دا مردہ ہے، مولا بچا کیا ہے، بعض زندہ ہے تو آدھے مردہ ہے، بعض مردہ ہے تو آدھے زندہ ہے۔ رب کریم فرمائے جنہاں دا دل میرے یار دی محبت تو خالی ہے، اگر ٹرتا ہی ودے تا مردہ ہے، جیڑا میرے یار دی محبت جو گم تھی تے اپنی جان آفرین دے سپرد کر دے وے، دھڑ کربلا وچ ہوے، سر ملک شام وچ ہوے، میں رب دا زندہ ہے۔ سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی وڈی بیٹی حضرت بی بی زینب، ٹھیک ہے تو سب پریشان تھا نہیں ہوئے ماشاءاللہ، وڈی بیٹی حضرت بی بی زینب سرکار دی اے بیٹی دا نکاح نبوت تو پہلے ابو لہب دے بیٹے نال تھی آہل۔ آقا دی ذات مبارکہ جلے نبوت تا اعلان کیتا اے بپھر گیا، سیخ پات ہی گیا، اور دشمنی وچ انہیں اپنے پورے دند کھول دیتے، حتیٰ کہ آقا دی ذات مبارکہ دی بیٹی کو انہیں بڑیاں تکلیفاں دیتیاں، آخر کار انہیں طلاق دے دیتی۔ سرکار دی بیٹی سرکار دے گھرے تشریف ہے نہیں، سرکار دی دوجی بیٹی حضرت بی بی ام کلثوم، سبحان اللہ، استعمال سرکار دی دوجی بیٹی حضرت بی بی ام کلثوم، یاد رکھا ہے حضرت علی المرتضی مشکل کشا شیر خدا رضی اللہ تعالی عنہ سیدی دوجی دھی دا نا ام کلثوم ہے۔
اور حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ حسین نبی سے جماعت رہے سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وسلم دیا ڈوہیں دھیاں حضرت بی بی ام کلثوم حضرت بی بی رقیہ پاک آپ دے نکاح مبارک جھن مگر قربان تھی ونجا آقا کریم علیہ السلام دے جماعت رے پاک دو آپ نے اپنے ایک بیٹے دا نام عبداللہ رکھے بکا ہے جہاں میں کہنا یا نبی یا نبی یا نبی یا نبی غلام ہے غلامی رسول میں قبلہ پیر صاحب